السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ، سواگت آ، جی آیاں نوں آکھدے آں اج دے ولاگ دے وچ، اج دی نویں ویڈیو دے وچ۔ اچھا جی، ٹھیک ہو گیا، سانوں لگ گیا پتہ کہ تسیں ولاگ چ آ گئے او۔ تے اج دا ولاگ ہو گیا جی سٹارٹ اپنا۔ تے کلا پٹدے پئے آں جیہڑا لگا ہویا سی کل۔ ایہہ بئی ساریاں نے کمنٹاں دے وچ سانوں، جنہے وی ویڈیو ویکھی آ کوئی سنیپ چیٹ تے وی، اوہ کہندے، "یار کلا تاں پٹو۔" میں کہیا جی ایہنوں تاں نبیڑو۔ تے ساڈا بھرا آیا ہویا اے، علی بھرا آیا ہویا اے۔ کی حال ای؟ ٹھیک اے؟ کدے ودا اے؟ پانی لا رہیا۔ کیہدا؟ ایہہ تیرے ماموں جی دا۔ اچھا جی۔ ہاں۔ ایہہ دب کے ساڈے نال چھڈ کے تے مامیاں نال سدھا ہو گیا۔ ہاں ہاں۔ ہور؟ ودھیا۔ گھوڑی صحیح اے؟ ماشاءاللہ سوہنی اے یار۔ تے نیڑے ہو ماڑا ہتھ نال۔ بہت ڈردا گھوڑی توں۔ ہونا یار۔ اوہ جدن ڈالے توں لاہی، ہاں، تے ایہہ میرے اوہلے ہوندا پھرے، میں کہیا ہے۔ اوہلے ہوندا پھرے، ایہہ تے مامے دی سی جدوں توں گانہہ ہو ماڑا جیہا۔ ڈر لگدا مینوں۔ یار اک واری آ، کجھ نئیں ہوندا اج۔ نئیں، میں ہتھ لاؤنا بس۔ نئیں نئیں یار، ڈیرے والا یار، مینوں ڈر لگدا یار۔ نئیں، قسمے۔ ایڈا بندہ، لوکی کمنٹاں دے وچ کہندے علی بہت دلیر اے، علی ایں تے علی بڑا جند والا بندہ اے۔ آ کے ہور کجھ کراونا، کوئی وزن چواونا، کوئی ٹرالی مودھی کرانی اے، کوئی ایداں دی گل کر کوئی۔ گھوڑی توں ڈر لگدا چوہدری آ۔ چوہدری۔ مجھ سٹنی اے تاں دا، گاں سٹنی تاں دا۔ ویکھ، گھوڑی میرے توں ڈری کھڑی اے تے میں گھوڑی توں ڈریا کھڑا۔ گھوڑی تیرے توں ڈری۔ گھوڑی اوہ بندہ اپنا ہنے لے کے گیا، میں تہانوں وکھاؤنا واں۔ لاؤن آئے سی ایہنوں۔ آہو، ویسے پھرن ترن آئے سی۔ ہر روز اک گھوڑی ملن ہوندی ویکھ۔ آہو، اوہ جاندے پئے آ تے اوہ بائی ہنے آئے سی، تاں ایہہ تاں کر کے اوہنوں لگی ہوئی آ۔ ٹھیک آ، آ جوگی، لیاؤنا تیرے لئی کجھ ہور وی نویں لے کے آؤنے تیرے واسطے۔ جوڑی ملاؤنے آں، کیوں بئی؟ ایہدی حالت ویکھ لے میری یار۔ حالت ویکھن دے آں میں تیری۔ چکن والی ہوئی پئی۔ کی؟ تے توں آ اودن گل ای کیتی سی، تہانوں یاد ہونا ساریاں نوں، اودن ایہنے کہیا سی ایہہ گل کہ میرے توں تاں شاپر چگن والے چنگے آ۔ ہاں، ہاں۔ گل کیتی اے نا؟ ہاں۔ تے ہن میں شاپر چگوں آں۔ کتھوں؟ روڑی مروڑی توں۔ روڑی مروڑی توں۔ ہور کتھے چگنے؟ ایہہ کنے ٹائم تائیں پانی لگنا وا؟ پانی ڈیرے والیا رات تیرے کول ای آ میں اج۔ اچھا۔ کی؟ ٹربائن، نہر تے ٹیوب ویل۔ اچھا۔ اچھا، کلے نے اکو واری۔ خیر آ تینوں؟ پانی جو لاون والا ٹائم ٹائم لا کے سوساں جٹ۔ ایہہ تاں کی؟ سوساں اے۔ سوساں اے۔ سو جساں اے۔ ہاں، ٹھیک ہو گیا جی۔ تے لو جی، کھرلی آپاں گھر رکھ تی سی، ماشاءاللہ ہن ایہہ تھوڑا سکون دے وچ اے ایس ٹائم ایتھے۔ کھرلی ذرا اچی آ تے چوکر وغیرہ میں اج لے آندا سی ایہدے واسطے۔ آہو، دسدے آں۔ تے چوکر وغیرہ آپاں لے آندا سی ایہدے واسطے، تے اک دو شیواں ہور سی، جوں سی تاں کنک، اوہ ہلے دلیا کراؤنا وا، جوں سویرے لے کے آؤں گا۔ میں گیا سی، لبھا نئیں۔ تے آہ نظام نظوم کر لیا وا، تے باقی اج دی جیہڑی ویڈیو ہو گئی اے سٹارٹ، تہانوں پتہ ہن ویکھدے آں سارا کجھ نال دی نال۔ تے علی پائی جاندا پٹھے۔ ہاں وی علی، کی حال ای؟ ٹھیک ویرے۔ اینوں آ ویڈیو والیاں نوں کہہ دے السلام علیکم ساریاں نوں۔ السلام علیکم جی۔ ایہہ ویڈیو والیاں نوں کہنا وا السلام علیکم، کلا نئیں، سارا دس، ساریاں نوں کہہ ایداں۔ کس طرح؟ دس وی علی ایہنوں۔ آکھ ویڈیو والیو، السلام علیکم، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او سارے؟ او کوئی لائک شائک ٹھوک دیو، کوئی نہ، اس طرح کر۔ ہاں، ہن بول۔ السلام علیکم جی ساریاں ویڈیو والیاں نوں جی۔ ہاں، اگے۔ ساڈی ویڈیو تے لائک شائک کر دتے کرو یار۔ ہاں، ٹھیک اے۔ ٹھیک اے جی۔ ہاں، تھوڑا ہور وی بول، بول، کھل کے بول اک واری، سارے تینوں سندے پئے نیں۔ بس۔ ہور علی؟ ہو جائے گا سیٹ علی۔ ہاں؟ ایہنوں ٹریننگ تیرے کول دواؤنی پینی آ۔ کلا پٹ تا وی سیم نے۔ کلا ایڈا ڈیرے والا باہر ہووے، یقین من جائیں کری علی۔ آ یار، مٹی تاں نہ پا، ہن تاں شیمپو نال دھو کے آیا۔ اینا کلا ہووے ڈیرے والا باہر اینا۔ اینا ای ہوئے گا۔ آ ویکھ۔ توں آ گیا نا، ہن تینوں میں دسدا واں مامیاں دا۔ کنا باہر ہووے کلا؟ اینا باہر ہونا چاہیدا۔ گھوڑی جدوں جمپ چیندی نا، اتے وجدی ہوندی۔ باہر کنا اے؟ یار، ہن تسی پورے ہویا یا اینا کلا۔ ہاں۔ تے ایہہ جدوں جمپ چا کے پیٹی مارے یا ڈیڈھ مارے موڑ۔ یار، ایہنوں اس ٹائم میں کہیا تے کلا اچا، اینا کلا نیواں لانا۔ کمو پیش اینا کلا اچا ہونا چاہیدا۔ توں کہندا کلا نیواں لانا۔ یار، میرے ذہن چ نئیں سی۔ مجھ جنا کلا لا دو، اس کہیا اچا لایا، کہندا تہانوں کیہنے کہہ تا؟ یار، مینوں نئیں سی پتہ۔ گل دراصل ایہہ اے کہ اسی گھوڑی پہلی واری لیاندی، سانوں کی پتہ۔ سانوں کی پتہ؟ ہولی ہولی پتہ لگدی نا۔ ایہہ تاں ہے۔ میں اوہنوں کہیا، میں کہیا چا ہن میری گل کرا۔ ایہدے تے جوٹا شوٹا لایا وا اینوں؟ ہاں، جا۔ لے آ۔ ہاں؟ جا، دب کیوں؟ مینوں ہتھ تے لا۔ ہیں؟ ہتھ لیتا، توں پھڑ کے ٹری جانی تے میں اتے بیٹھا جانا۔ یار دی پچھڑ پھڑ۔ اک بندہ میرے مگر مینوں نپ کے باہسی۔ اک بندہ مینوں نپ کے باہسی۔ چل میں تینوں پھڑ کے۔ کیوں علی؟ ہاں، میں پھڑ کے۔ اے بھاویں او آکھن اے وی علی تے اے وی علی، اے کم خراب ہوسی۔ نئیں، ساریاں نوں پتہ وا وی آ وی چشتی اے، چشتی۔ ہیں؟ اے چشتی اے۔ کی اے؟ چشتی۔ چشتی کیہڑا اے؟ او چشتی کیہڑا ہوندا اے؟ چشتی تے ڈاکٹر ہیگا، مینوں کہندا چشتی آں۔ جدوں میں آواز ماری نا، ویکھیں چشتی کر کے تے ویکھیں اگوں آواز دیندا۔ کن چکدا گلٹری آکھوں۔ ہاں، ہن نئیں، ہن اوہنوں پتہ لگا کھڑا تے جدوں دوبارہ آواز ماری، ویکھیں آکھدی، میں آکھدا نا چشتی، مڑ آکھدی اوئے۔ میں کی آکھاں؟ چشتی ورڈ ہوندا وا چشتی ذات وی آ، گوت وی آ۔ تے اپنے والے پاسے جیہڑے ہوندے نئیں اوہ، کی اوہنوں کہندے یار، اوہدا ناں مینوں بھل گیا۔ چشتیاں والی۔ او چشتیاں اوہ تاں ہور آ۔ اک چشتی آ، پیر وی ہوندے آ۔ فلاں مولانا، فلانا چشتی ہے نا، اوہ وی ہوندا اے۔ تے توں چشتی ایں؟ ایہنے کہندا چشتی، میں تے علی آں یار۔ واہ چشتی واہ۔ چشتی مچھاں نوں تاہ شاہ دے کے ہن گھیو لا کے آیا 3 کلو مچھاں نوں۔ ہیں؟ دیسی گھیو۔ 3 کلو؟ مچھاں نوں۔ ہاں، میں کہیا یس ہو جاون مچھاں یار۔ 2 کلو تے میں وی لا کے آیا۔ اوئے، تیرا لگا لگدا۔ لگا۔ ہیلو، تھوڑا ہتھ گھٹ رکھ یار۔ اچھا۔ ہاں۔ لو جی۔ 3 کلو لایا ای لایا۔ ایہناں دیاں جیہڑیاں نا گلاں ماشاءاللہ ایہہ نئیں مکنیاں، رونق جیہڑی آ اوہ لگی رہنی آ۔ تے باقی دیکھدے آں کی نظام اج دا وا، پروہنے آؤنے آ، اوہناں نوں وی ملدے آں۔ باقی افطاری بندی پئی آ، اوہ وی تہانوں وکھاؤنے آں۔ تے رہو جڑ کے ولاگ دے نال۔ آ جاؤ۔ لو جی، آہ پٹھے سویر دے ایہناں نے پائے پوئے آ، کدے ثبوتے تے کدے دوجے تے۔ علی آیا پٹھے کڈھن، علی نوں بہا ای لیا۔ علی گانہہ۔ کی کراں؟ پٹھے کڈھ، ہور کی۔ کڈھ کے کرنے؟ باہر سٹ دے پرلے پاسے۔ ایویں باہر سٹ کے ڈنگر نوں پا دے۔ ڈنگر نوں نئیں پائی دے ہوندے، توں باہر سٹ دے۔ ہاں، آ جا وچ، کچھ نئیں کہندی۔ لو گھوڑی۔ ہاں، کی کرنا وا؟ لو گھوڑی۔ صحیح اے نا، کھادے نئیں ہوئے۔ کی ہویا جی؟ گانہہ پرے وڑ گیا۔ علی ٹپ کے اتوں دی تے نئیں ہون لگی۔ ایمبر، گل سن ایدھر آ۔ ایمبر۔ ایمبر۔ رشوت دے کے وی نئیں طے کردی تے رشوت توں بنا طے کردی۔ ایمبر، آ جا۔ آ جا میرا بچہ، آ جا، شاباش۔ چشتی، تینوں کی ہویا؟ باہر ہو گیا ہن توں۔ ایتھے بیٹھا ویسے۔ اندر آ نا، ایتھے ہتھ لا ایہنوں۔ میرا بچہ، میرا نونا مونا ہے۔ کیوٹ بچہ اے توں، کیوٹ بچہ۔ کیوٹ بچہ اے۔ کی ہویا؟ گھوڑی نے میلوں آ۔ میلوں آ؟ علی سدھا منہ تے نہ ہتھ لائیں، منہ دندی وڈھ لیں۔ نئیں، نئیں، اوہ نئیں وڈھدی۔ پھٹے، توں ڈرا لا ایہنوں پہلے۔ اوہ نئیں وڈھدی۔ ہیں؟ کی ایہدا ناں؟ چیمبر یار۔ ایمبر۔ وچھاؤنا کتھے ایہنوں؟ ایمبر۔ او منہ تے سدھا۔ ایہہ تاں پہلے تے نال۔ ہاں، ویکھیا منڈا حالی کر لیا سی۔ ہلا۔ ہلا۔ چشتی وی ڈردا۔ چشتی نئیں ڈردا۔ چشتی دیاں جاتاں سدھے پاسے کریں۔ دوئے پاسے کریں۔ اوئے، ایدھر نئیں ہونیاں۔ نئیں ہوندیاں ایسے پاسے۔ ویسے ای کر، اک منٹ چاویں۔ او یار علی، نئیں جانیاں اودھر لے۔ دیکھ لے۔ ایدھر ای آ، کھبے پاسے ای۔ اچھا، ایہہ نا انج کرنا چشتی، تے لیا کے نا شیمپو تے ایہدیاں جاتاں دھوویں، ہاں۔ ٹھیک ہو گیا۔ کگھی شگھی پھیر کے، تیل شیل لا کے تے یس کر آویں کہ نا، اوہناں مٹی ایہ طرح کیتی ہوئی آ یار۔ یار نا، آپاں دی اکھاں سرما وی پاؤنا۔ سرما پاونا تے ایہنوں پیر بوٹ وی پواونے۔ ہیں؟ بوٹ۔ نائکی دے؟ ایئر کی او؟ بوٹ پواونے یار ایہنوں۔ کیہڑے؟ او یار جیہڑے ہن۔ آ پیر تھلے کر پہلے۔ وچوں مٹی نہ سٹ، مٹی نہ سٹ وچ، پرے ہو جا۔ ایہہ میں تیرے کول ساری صاف کراؤنی، یقین من لئیں۔ ہلا کی ہوندا؟ ایہہ ہن کتھے پاواں پٹھے؟ باہر سٹ دے پرے۔ کتھے سٹنے آ؟ او یار، اندر گاواں نوں پاؤنے نیں۔ اچھا، ایہنوں صاف ستھرا کرو، ہتھ پھیر ایہنوں سوہنا بڑا۔ اوئے یار، ایہہ گل سن، آ پروں پھا دے یار ڈیرے والا، ایتھے پھا کے رکھ۔ تے چشتی پتر، ایہہ گوڑی والے پٹھے پائی دے نیں جانوراں نوں؟ مینوں نئیں پتا، مینوں نئیں آئیڈیا ایس چیز دا، تہانوں پتا۔ پائی دے نیں یار۔ خراب نہ ہو جاون۔ کنا؟ گوڑی دے جھوٹے پٹھے۔ او کچھ نئیں، گوڑی کیہڑی وچ وڑی رہی آ؟ یار، پر فیر وی ویکھ لیو۔ چاچا طاہر کہہ گیا وی پٹھے پا دے۔ نئیں یار، توں چشتی گل سن لے، توں تھوڑے تھوڑے پٹھے پایا کر، آ پٹھے باہر سٹ دیو یار۔ پٹھے باہر سٹ دے، پٹھے نئیں پاؤنے۔ گاواں نوں نئیں پاؤنے پٹھے۔ اوئے پھٹے منہ بئی علی تیرے تے۔ سارا بھرتا مینوں یار، حد آ یار۔ اوہو، کچھ نئیں ہوندا یار، میں تینوں کاٹن لا دینا۔ نہا ای لیا کتے۔ ویکھیں گل سنی نا ایہدی یار۔ نہا ای لیا تے۔ ہاں وی روزہ ای؟ میرا، میرا۔ نئیں، میرا نئیں روزہ۔ کل کی بنی فیر؟ میرا تاں کل بھائی میں روزہ چھڈیا تے میں بیمار ہو گیا۔ کی ہویا؟ پچھلے روزے وی ایویں ہویا۔ کی، بیمار کداں ہویا؟ نزلہ ہو گیا۔ ہیں؟ نزلہ۔ آہ کیہڑا حساب سی؟ ساہ نئیں سی رلدا، فیر میں پے گیا۔ ہاں۔ سویرے اٹھیا تے میں فیر میں کہیا نئیں، اج نئیں رکھنا۔ لو جی، علی ہتھ لاؤن لگا، ہو گیا ای، ہو گیا یار۔ علی، گل غلط ای ایہہ۔ اوئے نہ یار، ڈراؤ نہ اوہنوں۔ او ڈراندے نیں۔ ہاں۔ او علی ہتھ لاؤن، میں کہیا، اوئی، اوئی، او گھوڑی ٹپی۔ او بھجا، اللہ دی قسم، بھجن والا ویکھن والا سی۔ میں ایہدیاں مگروں لتاں پھڑ لینیاں نیں۔ جا پھڑ لا، یقین من جا، لتاں پھڑ لا۔ لو جی، علی اج نا چیلنج ہو گیا۔ علی جے ایہدیاں لتاں پھڑ لوے مگروں آ کے۔ او پیٹے پے۔ دس کی کھانا ای، دس۔ یار، ایہنوں گوڑی دیواں گے۔ گل سن لے میری، گوڑی نہ دیواں گے، ہور وی کچھ۔ ایہہ پشو ای۔ بکرے دی کڑاہی۔ کڑاہی ہو گئی، جا۔ لتاں پھڑنیاں مگروں۔ تے جے مر گیا، لتاں کچھ تینوں ہو گیا، ساڈے ذمے کوئی نئیں۔ ایتھے سائن کر، سائن کر ایتھے۔ نئیں، رسا کائی نئیں، ایداں پھڑنیاں لتاں۔ ایداں تاں میں اُتے کدی ہتھ نئیں رکھیا سی، توں گوڑی پتہ ای نہ۔ واہ بھئی واہ۔ یار علی، گل سن میری، ارے آ۔ ارے تے آ، کدھر بھجا جانا؟ اے کدھر دی آ رہیا؟ ایمبر، او نہ پھٹے منہ تیرے تے وی۔ ڈرایا نہ کرو، پاگل اے یار توں۔ گھوڑی ڈرا نہ یار۔ ایمبر، بس، بس پت، بس۔ ہٹ جا۔ او پتر۔ ارے آ۔ کھلو جا بچے۔ علی وی دور کھڑا ای۔ کھلو جا بچے۔ چشتی ہوراں ہو گئی۔ آوے آ ادھر۔ علی، رولا کی آ؟ علی ویکھ کنے اتھے نا کھڑی یار، ویکھ کنی سوہنی لگدی سی۔ بھاویں اینوں کی کہندی وچاری۔ ہاں، ہو نیڑے۔ علی یار، کی آ یار؟ یار، ایہہ مینوں ڈر لگدا گھوڑی توں۔ کتھوں؟ گھوڑی توں تے اونٹھ توں؟ اونٹھ، اچھا علی، اونٹھ ویکھ لویں تے کی بندا وا؟ اونٹھ ویکھ لا، 6 مربعے اونٹھ دور ہوندا تے میں 6 مربعے گھر نوں ہوندا۔ یار علی، قسم اے۔ ہاں یار، ویکھ لا یار، ویکھ لا یار، اونج ویکھ لا کڈا دلیر آ تے۔ بہرحال مینوں ڈر لگدا یار۔ چشتی، اگوں نہیں پھدی دا یار گھوڑی نوں۔ کچھ نہیں۔ یار، پتہ ہے نہیں۔ پچھوں پھڑی دی وی لت ماریا۔ نہیں، میں تے طریقہ دساں۔ توں پچھوں پھڑ کے طریقہ دس نا۔ لت کداں وجدی؟ نہیں، گھوڑی توں چھڈ تے میں اٹھاں نا۔ آ چھڈ دے بئی۔ چھڈ دے علی۔ علی چھڈ، آ جا۔ علی نمبر 1۔ آ جا یار، ہن منٹ بعد ٹائم نہیں ہیگا ساڈے کولے۔ ویکھن والے وی سارے ویکھن ڈئے آ بئی علی پتہ نہیں کدوں گھوڑے نوں ہتھ لائے گا یار۔ انہاں دا نام، اک منٹ۔ انہاں دا نام علی نمبر 1، علی نمبر 2۔ ٹھیک آ، علی نمبر 1، آئیں ماڑا جیہا۔ چیک کر توں ساڈا جٹو۔ آ جٹو وی آ گیا تھلے۔ ہے جی، اے جٹو۔ پچھے آ جا، توں پچھے آ جا۔ کھولن نوں جاندا۔ نیڑے آ۔ او یار علی، کیوں ڈرامہ لایا ہویا یار؟ ڈرامہ نہیں یار، ایہہ ڈر لگدا۔ ایہنے نہیں بھئی گھوڑی پھڑنی، گائز۔ یار چشتی۔ نہیں، ایداں انہاں کہنا کہ پھڑی۔ نہیں، او چپ کر یار توں۔ تینوں کی رولا؟ پھڑ لئی یار میں گھوڑی یار۔ میرا ککڑ وی آ گیا گھوڑی دیکھن۔ آہو۔ ایہہ علی نے گھوڑی پھڑی اے، ایہی کرنا آپاں ہن۔ علی، علی، آئی لت چکن لگی۔ علی لت چک۔ چاون دیندا میرے ہتھ چ ہن۔ لو جی، علی نے گھوڑی پھڑ لئی فائنلی، ہیں؟ علی پہلی وار پھڑی نا۔ علی، علی، علی۔ یار۔ اوئے، کی ہویا ای؟ ہیں؟ اوئے، کی ہویا؟ اک منٹ رک جی، میں پرے ہوئی۔ ہاں، کی ہویا ای؟ کچھ نہیں ہویا، گھوڑی نے جھٹکا دتا۔ لو جی، لو جی، جدوں ہووے شے مقدراں دے وچ، اودوں رب آپ ہی گھل دیندا بندے نوں۔ ماشاءاللہ، ہیں، پورے ٹائم تے پہنچیا مانے جٹ کولے، ہیں۔ کی ایداں ویکھدا پیا، میں کیہڑا دیگ چکن لگا۔ کتے بلے پتہ نہیں کتھوں آئے تے خوشبو لے کے۔ لو آ ویکھاں، انہاں نوں کیہا نا، ویکھ بیٹھے دوویں ای۔ ہاں جی، ہاں جی۔ اس واسطے تے کیہا ہوندا جی۔ کی کہندے؟ جیہنے لکھیا ہوندے نا جی، اوہدے مقدر اوہ بندہ پہنچ ہی ہوندا۔ پہنچ ہی جاندا۔ کسے نے کیہا سی بئی اگلا وی ایداں دا بئی مہراں جیبی چ پائی پھردا۔ آ چاچے نے بنائی آ؟ ہاں، چاچے نے۔ منڈا۔ اچھا، منڈا لگدا دوروں چاچا لگا مینوں۔ چاچا مٹھا۔ انٹرویو دے۔ اک انٹرویو۔ ہاں، روزیاں واسطے پکائی، روزے داراں واسطے۔ اچھا۔ یعنی کہ تہانوں دسی چلیے کہ اوہ گونگا وی آ تے بولا وی، اوہنوں سندا نہیں، اوہنے اشاریاں نال تہانوں دسدا کہ روزے داراں واسطے پکائی آ۔ ہن سمجھ اچھا، ہن صلاح کی اے، مٹھے آ کہ لونے آ؟ ہیں؟ مٹھے آ کہ لونے آ؟ نمکین آ، دوجی ڈش آ، کیہنوں کی کہندے ہوندے آ؟ Fried rice. Fried rice. کی بنایا جی؟ 6 وجے کہندا۔ نہیں، اوہ یار ایداں نہیں، اوہ وچارا ایداں نہ کرو۔ سمجھ نہیں آئی کہ توں ہیلو۔ کی پکیا کی؟ کی پکیا؟ ایہنے پکائی اے 6 وجے۔ گل 6 وجے تے ہی آ چودھری مانی، اوہدی گل اوتھے ہی آ۔ ایہدی والی اوہ پھر والی گل ہی آ۔ کیہڑی؟ اوہ جیہڑی میں تینوں سنائی سی۔ وکیل دی فیس والی۔ اچھا، وکیل دی فیس والی۔ تے ہن گل ایہہ آ، ایہنوں پچھ کے دسو بئی کی پکایا ای؟ ایہہ جی فرائیڈ رائس بنے ہوئے آ۔ جا یار، میں تینوں کیہا اوہنوں پچھ کے دس۔ مانی، ٹھیک اے۔ تے ایہنے یار، ایہنوں ماڑا چکو ہاں، نام ہو گیا۔ ہیلو۔ نا بھائی، اسیں وکھاؤنا ساریاں نوں بئی کی پکایا اے۔ او کی ہویا، کی ویکھدا پیا ای؟ ہیں اوئے؟ او کی ویکھدا پیا ای؟ ہاں۔ آ ویکھیں، بسم اللہ دی برکت۔ ہائے، ہائے، ہائے۔ اوئے تاں چول پکے نیں اوئے۔ اوئے سبزیاں والے۔ اودھر مرشد وی آ گیا، مرشد نوں وی کتے مہک آ گئی۔ ایہہ وی میں آ کتے بلیاں والی مثال سچ ہوندی پئی اے مانی۔ مرشد نوں وی پتہ لگ گیا۔ آؤ آیا ای۔ او آیا ای، ماشاءاللہ۔ ہاں؟ کی؟ جیہڑے بندے نے چول کھانے آ نا، ہاں ہاں۔ اس توں بعد چ میرے نال جانا اوتھے تے اٹاں چک کے اتے سٹاؤنیاں۔ ساڈے گھرے آپدے بڑا سوہنا سالن پکا اج۔ اوئے، ہاں، اصول آ، جیہڑا بندہ چول کھاؤگا، اوہ میرے نال جا کے اٹاں چکاؤگا۔ میں کیہا ساڈے گھرے تے آ بڑا سوہنا سالن پکا اج۔ گفٹ، واہ۔ آ جا۔ تیرے گھرے آلے آنڈو بنے ہوئے آ؟ آلے آنڈو۔ ایہدے گھرے آلے آنڈو بنے ہوئے آ۔ مرشد نوں ویاہ لگ گیا، ویکھ لے۔ نہیں مرشد۔ مرشد نوں لگ گیا وا۔ کی؟ سانوں اوداں نہ پتہ لگے، ایہدے اثاثیاں نے دس تا۔ او نہیں نہیں، میں نہیں بھلدا، تیرا ویاہ نہیں میں بھلدا۔ ویاہ تے تیرا تا قیامت چ تیرے نال سانوں۔ تے اسیں وی چوہدری صاحب نہیں بھلاں گے ویاہ ایہدا۔ کداں؟ اسیں وی نہیں بھلاں گے۔ تسیں کداں نہیں بھلنا؟ اسیں، ساڈے کول تمبو نہیں لوائے تے مامے نے ولیمے دا وی نہیں سانوں کہیا یار، کوئی گل ہیگی کرن والی آ۔ ہو جا۔ زیادتی کر تا۔ میں ہن تینوں کداں دوائیے؟ ایہنے زیادتی کیتی وی مہندی وی اسیں لے کے آئے۔ گل کر تے وی مہندی وی اسیں لے کے آئے تے دعوت وی ساڈی نہیں گئی۔ پیراں نوں ہتھ لا، پیراں نوں ہتھ لا۔ پارٹی، پارٹی، فیر ایہنے کہیا پارٹی دیواں گے۔ ہاں۔ فیر ایہنے پارٹی وی نہیں دتی چوہدری صاحب۔ مرشد، بڑیاں بندیاں نوں تیرا ویاہ چیتے رہنا۔ کیوں وی کسے نوں توں سد کے ذلیل کیتا، کسے نوں نہ سد کے ذلیل کیتا، کیتا توں ذلیل ہی آ۔ ایہدا مطلب ایہہ آ جیہڑے آئے اوہ وی نہیں خوش، جیہڑے نہ آئے اوہ وی نہیں خوش۔ بھائی بالکل نہیں۔ ہاں، لو جی، مرشد، کیہو جیہا ویاہ یار تیرا؟ ویاہ کیہو جیہا، غریب با پھاہے لایا اوہناں نے، مگروں لایا، جان چھٹی، سر پٹدا سی گھر والے دا، مینوں ویاہ دو، ویاہ دو، ویاہ دو۔ ایہو جیہا دلہا ہوندا وا، جدوں برات چ، جدوں اوتھے پہنچ جاندی بازار چ، تے ساڈے ورگے اوتھے کھڑوتے کہن ڈہے ہوندے، کہندا، "یار دلہا سانوں نشئی لگدا۔" چل لو جی، آپاں جانے آں گھر نوں، پچھے ساڈے چول گھل دیو، ٹھیک آ؟ مانی، سوہنی بڑی پلیٹ اک اتے پا کے، لون مرچ پا کے۔ گارنش کر کے بھیجاں گے۔ ہاں، چیتے نال، ٹھیک آ؟ لیمینیشن کر نہیں، لیمینیشن نوں میں کیہڑا کراچی لے کے جانی اے۔ اوکے فیر، لو جی، پہنچیے گھرے۔ لو جی، موجا آ گیا اپنے گھرے تے علی نے رولا آؤندے پا لیا۔ کی رولا پایا جی؟ وی موجے دا سکوٹر لے کے جاواں میں یار، وچ وڑ کے پانی ویکھنا پیندا مینوں۔ ہاں۔ تے سکوٹر تے کنک دے وچ میں وڑیا رہواں۔ ہاں وی۔ اک شرط تے ٹکدا نہیں آ تے وچ واڑی اک شرط تے ایہی آ، ایہی شرط آ وی سٹنا نہیں، لے جتھے مرضی جا۔ چلو میں لے جانا۔ ہے موجا، موجے نوں پچھ۔ دس دے۔ نہ نہ کر، اشارہ نہ نہ کر توں۔ پیراں نے منع کر۔ کیہڑے پیراں نے؟ پچھلے پیر۔ بڑھی نے، بھرجائی نے یار۔ اوہی گل، میں گل ہی نہیں کردا۔ یار۔ ہوندا ہی نہیں، ایس گل دا تیرے کول نہیں۔ او یار، ایداں نہیں ہوندا موجا، آہ گل غلط سی۔ توں اللہ دی قسم، میں کوئی گل کیتی، توں کہہ پیراں نے منع کر تا۔ توں کہہ پیراں نے منع کر تا، ہن دس مینوں۔ بولنا ہی نہیں۔ یار، آہ تاں غلط گل آ نا، مردہ ہو گیا، مر گیا۔ یار، موٹا ہون لگ پیا۔ ہیں؟ ڈولا شولا بنا۔ ہے ڈولا شولا۔ ٹریکٹر چا۔ موجے، علی، گھوڑی چھڈ لئیے ہن، اک واری مڑی اوہنوں گیڑا کڈھا لئیے۔ اوہنوں گیڑا کڈھا اوئے۔ چلو، اٹھو یار، موجا اٹھ یار۔ نالے اتے بہہ کے دکھا اج۔ نہیں، توں ہی بہنا وا۔ نہیں نا۔ جا ہاں، آ یار، آ توں اوہنوں نا کھول کے، اوہ گیڑا گوڑا کڈھا کے لیا میرا بھرا، ٹھیک اے؟ اوئے اللہ سونہہ، ایہدی دھون ویکھ کیویں ہوئی پئی، یقین من جا۔ او کی کرنا اے او توں؟ او کی بلا کھانا اے؟ او کی بلا کرنا اے؟ یقین من۔ ویہلا رہ، رہ۔ موجا، موجا پراں ویکھیں اک واری۔ موجا پراں دا ویکھیں قسم نال۔ موٹر بند کر کے آ۔ یقین من۔ ویکھیں یار پرے نوں۔ اللہ دی سونہہ ہن تے۔ او سور بنیا وا تاں ای۔ ہن نہیں، ایہہ گل میں نہیں کرنی، موجے نوں۔ یقین من جا موجا۔ بھرا اے۔ یقین۔ بھرا اے۔ ہاں، قسم ویکھ۔ پتر، بھرا سوہنا میرا۔ ہیں، اچا نہیں کرنا۔ بس۔ ہاں، گندا بچہ۔ ہیں، گندا بچہ، نونو مونو۔ چمن نہ ماڑا کی۔ ہیں؟ چمی چاٹا کرنا۔ چما چاٹا میں نا کی کراں بھائی؟ پیار کر نا ایہنوں، فیر ہی پتہ لگنا ایہنوں۔ کم دیکھ ایہدے، کم دیکھ ایہدے، کم دیکھ۔ ایہدا موجے نے 2 سالاں بعد ایہی ترنا اے۔ بسم اللہ، برکت، یا اللہ تیرا آسرا۔ آ جا۔ مزہ تے تاں آنا ایہدے اپر ایویں۔ مزہ ہے نا تاں۔ بس، بس۔ بس بچہ، بس۔ لو جی، گھوڑی لے کے مڑ آئے آں، گیڑا گوڑا کڈھا کے ایہدا۔ ہن ذرا سیم ہوندا وا، روزہ راجہ چھڈ کے ہنیرا ہووے تھوڑا جیہا تے فیر انشاءاللہ آپاں نا کھرکھرا یہ وہ ماراں گے۔ تے افطاری the time ہو چلا، بس پت کھڑو جا، بس کر، بس۔ پت دے۔ ہیں؟ صحیح جا رہے، صحیح جا رہے۔ ہاں، ہاں۔ دوبارہ کہیں۔ کی؟ سوہنا بول لگیا پت کہندا۔ یار ہے جو۔ کہہ تے سہی اک دفعہ۔ کھڑو جا بس۔ کی کہنا؟ میں کہیا گھوڑی نوں کپڑا شپڑا مار دے، راتی نیزے بازی اے، فلڈ لائٹ۔ فلڈ لائٹ نیزے بازی کتھے ای؟ اے چشتی کتھے او فلڈ لائٹ؟ چشتی کتھے ای؟ نیزے بازی کتھے؟ افشان لے گیا۔ ہاں؟ افشان دے ڈیرے تے۔ افشان نہیں ہے۔ کملیا، تینوں کسے دسیا نہیں ہے؟ ایہہ استاد جی 50 لکھ تے بج رہی اے۔ اچھا۔ ایہہ راتیں ایہنوں جہاز تے چڑھاونا۔ کتھے باہر بھجدی؟ باہر بھجدی پئی، ایتھے تاں پاکستان تے گھوڑی بھجن والی نہیں۔ عام تے گھوڑی نہیں، ایہہ باہر بھجن والی، اللہ دا او تیرا بہہ جے بیڑا۔ ہاں، کیوں چشتی؟ ہاں۔ نیوزی لینڈ گھلانی تینوں کہ نہیں؟ گھلانی بھل گیا میں۔ ہیں؟ نیوزی لینڈ گھلانی آ۔ نیوزی لینڈ گھلانی اے۔ ہاں۔ علی صاحب، مینوں ناں نہ آ رہیا، 50 لکھ تے جا رہی اے۔ ایہہ کوئی عام اوہناں کرایہ شرایہ اوہ نہ بھرنا۔ ایہہ جہاز تے چڑھا دینی اے میں۔ ہاں۔ جہاز تے چڑھا کے شوں کر دینی اے، باہر نوں جاوے۔ صحیح اے۔ نال توں جانا اے کپڑا شپڑا مارن نوں۔ پلی لئی جاویں اپنی۔ ٹھیک اے۔ پلی چا لیساں، پلی فیر مارنی ہور، آپاں کپڑا ایہنوں مارنا، پلی مارنی۔ آ 50 لکھ دی آ تے فیر کپڑا تے مارنا، پلی تے مارنی بندی نا۔ اللہ دا بندہ، کپڑا شپڑا جمبو کر کے مار کے۔ توں ہن ڈیرے والے انج کر نا، ہاں۔ کپڑا شپڑا مار کے تے دانے شانے کھوا کے تے 2 کلو ایہدے اندر گھیو کر دے، دیسی۔ ہنے ہنے ہی؟ ہنے ہنے کر دے نا۔ تے باہر ٹائٹ ہو جا۔ کرا دیں یار۔ ہیں؟ اک جہاز ککڑ واسطے کرا۔ ایہہ جرمنی لڑنا اے۔ ککڑ وی اج لیاندا، ککڑ وی ایہہ لڑن جاونا۔ ایہہ جرمنی لڑنا جی۔ ایہنوں سویر دے ایہنے 150 بدام کھواتا اے۔ او نہیں یار، جھوٹ تے نہ ماریا کر یار۔ کنے کھوائے آ؟ ایہہ 500 کھوایا یار۔ 500۔ ٹھیک اے۔ تے نرنے آ تے 40 بدام کھا گیا۔ ہیں؟ نرنے آ، 40 بدام کھا۔ نرنے کالجے؟ ہاں، ہلے تک کوئی نہیں کھوائے۔ کیوں؟ کشمش پئی آ، ہن کھوانی آ۔ کی کھوانا؟ کشمش لیا کے رکھی آ تے ہن۔ جا کے ددھ ایہنوں پیواونا۔ ہاں، ایہدا ددھ ایہدے واسطے کڈھن دا، ککڑ واسطے۔ اوئے چپ کر کے ککڑ کڈھو۔ آ موجے پتہ کی اے، 2 سالاں بعد ایں کر کے ٹرنا۔ ایسے کم نہیں لگے۔ یار، ایہہ صرف موجے دے دالے ہون واسطے رکھیا ای۔ آندا کوئی نہیں۔ میں کہیا 50 میل میں بھجدا سویرے۔ بانہہ نا بانہہ پھڑ لا، کیا مولوی؟ جا گھرے چل جا، تیرا روزہ۔ بانہہ نا بانہہ پھڑ لا۔ تیرا روزہ، جا چل جا۔ اے بانہہ توڑ دے، چلے۔ ہاں، بانہہ ہی نکل جانی ایہدی۔ کملیا، جے تاں جرس کیتی، فیر چمبر بنایا میں تیری بانہہ دا۔ کھوتے چ فرق ہوندا۔ ہاں۔ پتہ نہیں کھوتا کہہ گئے۔ ہاں، مینوں کھوتا کہہ گیا، آپ گھوڑے توں وی اتے۔ ہیں؟ آپ گھوڑے توں وی اتے۔ گھوڑا نہ کہہ موجے نوں، گھوڑے دی توہین تے نہ کر۔ بھرا یار اپنا۔ میں ہن کہنا نہیں اوہ، موجا سمجھ جا۔ یار روزہ کھول، اسی تاں کھول ہی لینا۔ لو جی، دھاراں کڈھی جاندے آ نال دی نال۔ علی نوں وی گلاں آؤن لگ پئیاں۔ ہیں علی؟ ہاں جی۔ آہ تیرا ککڑ آ؟ ہاں جی، آہ میرا ککڑ آ۔ واہ۔ لو جی، ماشاءاللہ پکوڑے بندے پئے آ، اے نظام اوکے ہو گیا۔ بیبے، کنا ٹائم رہ گیا افطاری نوں؟ 2-3 منٹ رہ گئے آ بس تے۔ چھیتی چھیتی کر دیو نا پکوڑے۔ تسی دتی جائو نا تے میں کڈھی جاؤں گی ہور۔ ٹھیک ہو گیا۔ لو جی، افطاری بس بن چلی آ تے روزے دا وی ٹائم ہو گیا، تقریباً رہ گیا 10 منٹ، 3-4 منٹ رہ گئے آ۔ سو اس کر کے اج دا ولاگ کردے آں اینڈ، افطاری کر لئیے تے ملدے آں اگلے ولاگ چ، صبح دے ولاگ چ۔ آپدا بہت سارا دھیان رکھنا۔ امید کردا اج دا ولاگ تسی انجوائے کیتا ہونا تے آپدے کمنٹاں نال آپدی رائے دا اظہار ضرور کریو تے ملدے آں صبح نویں ولاگ چ۔ دیو اجازت، رب رکھا جی۔